اس حال اندر دنیا تو جائیے تیرے قرآن یا تلاوتہ کرتے ہوئی ہے اللہ موت آئے تے قرآن تے آئے تے میں محبت پر جملے کہہ دیا آمین دی گمج پہنی چاہیے ہے اللہ سی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ آمین آمین کہنا اسی پڑھتے رہیے قرآن اللہ ساڑی پردیاں نکلے جان اللہ ساڑے کل گناہانو معاف کری مالکا ساڑے کل گناہانو معاف کری ساڑے دفتر اللہ صاف کری اسی بندے بھولنا ہاریاں اسی آخر انسان اللہ اسی پڑھتے رہی ہے مالکہ اسی پڑھتے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھدیاں نکلے جان اللہ آمین کہہ دے یار قرآن تے موت آ گئی نا تے تو وڈا خوش نصیب بندہ کیڑا اللہ اکبر تو انہوں پتہ ہے حضرت عثمان غنی صاحب کہہ دے رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ دے سن پہ تے شہید ہوئے تے خون دے قطرات کتے گرے نے قرآن تے کنا آیتہ دے قرآن کہہ رہا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اچھا جڑا بندہ قرآن پڑھ دا دنیا تو تر گیا او کل قرآن پڑھن والے دے نال ہی اٹھایا جائے گا اللہ اکبر آیا جملہ بڑا قیمتی ہے اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیاں نکلے جان اللہ ساڑے کل گناہانو معاف کری ساڑے دفتر اللہ صاف کری اسی بندے بھولے ہاریاں اسی آخر انسان اللہ اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیاں نکلے جان اللہ مالکہ منو علم دے بیچا روانی دے منو علم دے بیچا روانی دے منو ایسی خوش لگانی دے منو ایسا طرز بیانی دے جو سنے کہے سبحان اللہ اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ جملہ بڑا کمال ہے اللہ پاک فضلہ فرماوی تو ساڑے حالت رحم کماوی تو آمین کہہ دو یار تو انہوں پتہ ہے کی حالات ملک دے بن چکے ہیں اللہ ساڑھ ملک پاکستان دے حالت رحم فرما اللہ اکبر اللہ پاک فضلہ فرماوی تو ساڑے حالت رحم کماوی تو منو ایسی جرت اتاوی تو روا کردہ حق بیان اللہ اسی پڑھ دے رہی ہے اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ اللہ کر دے علاج بیماری دا اللہ کر دے علاج بیماری دا دکھ مک جائے ریاکاری دا جد ہوئے وقت تیاری دا کریے ایگو ورد زبان اللہ اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ اچھی آمین کہہ دے یار اسی پڑھ دے رہی ہے یار تو آڈی اندر رب دے فرشتے بھی موجود ہیں فارغوں کے رب دے سامنے پیش ہونا ہے اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ کہہ دے چی اللہ اکبر اگلا بڑا جملہ قیمتی ہے او ویچ قبر گھنیری رات اللہ ویچ قبر گھنیری رات اللہ نالے لنگنا پول سرات اللہ سانو کافی تیری سات اللہ ساڑی مشکل کری اسان اللہ اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ ساڑی پڑھ دیا نکلے جان اللہ پھر کہہ دو
اللہ اکبر آئیے اگلا جملہ مخبر نہ سن لے سانو آس اللہ بس تیری ہے سانو آس اللہ بس تیری ہے ہو جائے روشن قبر دی ٹیری ہے بس او خواہش میری ہے ہو جائے جنت وال فرمان اللہ اسی پڑھ دے رہی ہے قرآن اللہ سبھی پڑھ دیا نکلے جان اللہ اللہ اکبر آئیے اگلا جملہ